عمر فاروق اعظم جلالے چے آ گیا، اپنے درہ پکڑیا، درہ پکڑ کے زمین تے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا۔ نوجوان عمر فاروق نے درہ ماریا، زمین جو تیل اپلیا، مائی پیالہ پھڑ کے برن لگی، فرمایا اماں جی نبی عدل کیتا ہے، زمین نبی عدل کیتا ہے، تسی بھی عدل ہی کرے آجے۔ مائی کہنے لگی بھی عمر میں کہتا ہے عدل کراں، فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اونا کوئی لیا آجے۔ گرامی قدر غریب لوگ کلمہ پڑھ رہے، ابو جہل تکلیف ہے پر تھوڑی، پر اس دن حضرت عمر فاروق نے جس دن کلمہ پڑھے نا ابو جہل دا لک ہی ٹوٹ گیا، کیونکہ مکے چ دو ڈنڈے سوٹے والے سن، ایک عمر بن ہشام جنہوں ابو جہل کہے جاندے، اور ایک عمر بن خطاب یعنی حضرت عمر فاروق، دو ہی ڈنڈے سوٹے والے سن۔ میرے نبی عرض کی تھی یا اللہ دعا چو ایک منو دے دے، اللہ فرمایا سونے تو ایک مانگے اسی ایک ہی دے مانگے، کدے دو مانگے دا سی دو میں دے دینے سن۔ ہن عمر فاروق رضی اللہ تعالیٰ جدو دامن اسلام دے اندر آئے نا، یہ نوجوان کہہ رہے ہیں بچہ بھی منوں کے بھی پیغام ملے کہ حضرت عمر فاروق دے عدل دا کو گل ضرور سنایا جے۔ 39 مسلمان سن اس دن جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھے، آپ نے پڑھے آتے پورے 40 ہو گئے۔ یہ 40 دا عدد بڑا حسین ہے، جے میں 40 دے عدد تے گفتگو کی تھی وقت درکار ہے، مگر میں بڑھ واپس ہم پھر کے درج کرا گا۔ 40 دا عدد کتنا اہم ہے اسلام دے اندر۔ 40 مسلمان ہو گئے حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا۔ عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدہ نام سن کے کیسر تے کسرا، جی میں ساڑھے دور دے اندر آج امریکہ سپر پاور ہے نا، اس دور دے اندر ایران سپر پاور سی، تے جی میں ساڑھے دور دے اندر روم یعنی ساڑھے دور دے اندر روس ہے نا، ان جو ادو روم سی، یعنی دو عالمی طاقتہ، ایک امریکہ تے ایک روس تے ادو، ایک ایران تے ایک روم، یہ دو عالمی پاورہ سا، تے انہاں دونوں عالمی طاقتان دے بادشاہ، کسرا ایران دا شہنشاہ تے کیسر روم دا بادشاہ۔ رات نو حضرت عمر فاروق دا نام سن دینے تے نیند نہیں آن دی، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، نیند نہیں آن دی۔ جس در ایران فتح ہویا نا، پادری سارے ایران دے مکے دے آکے نا تے ایران دے باہر کھڑے ہو گئے کہ مسلمانہ دا شہنشاہ آ رہے ہیں، اسی دا استقبال کرنگے، سونے دا ہار حضرت عمر فاروق لی بنوایا۔ ایک خیال کر رہے ویکھو کتنا بڑا شہنشاہ میں لگا عمر فاروق جن نے عالمی پاور اس دور دا امریکہ فتح کر لیا۔ جدو دولت آئی سی نا ایران تو مدینے، تے پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی، اتنی دولت سی۔ وہ سوچ رہے کہ بہت بڑا شہنشاہ آ رہے ہیں، تے ویکھے تے اونٹ تے ایک بندہ بیٹھا ہے تے ایک نے مہار پکڑی ہے تے دو ہی آ رہے نے، تے عیسائیاں دے پادری تے عیسائی لکھاں دی تعداد تے کھڑے تے مسلمانوں صحابہ نو پوچھ دینے اے کون آ رہے؟ صحابہ فرمایا اے تے عمر فاروق نے، انہاں آکھے کلے ہی آ رہے نے، ایک ہی غلام لے کے آ رہے نے نال، اساں تے سوچا بہت بڑا لشکر لے کے آمن گے۔ او جڑا سواری تے بیٹھا سی نا انہوں لوگ سونے دے ہار پا رہے، مسلمان کہنے لگے عمر فاروق ہے نہیں جڑے سواری تے بیٹھے نے ہوتے غلام ہیں، عمر ہو نے جنہ واگاں پھڑیاں نے، سبحان اللہ کھوئے تھے۔ وہ پادری حیران رہ گئے، انہوں نے کہا جی انہاں واگاں کوئی پڑیاں ہیں تے سواری تے بیٹھے نے، آکھا ایک اونٹ تے مدینے آئے نے نا، تے بندے دو سن اونٹ ایک سی، تے انہاں باری رکھی سی کہ جدو تو تھک جاویں گا پھر میں بیٹھاں گا، جدو میں تھک جاؤں گا پھر تو بیٹھیں گا۔ تے جدو ایران دے قریب سرحد دے آئے نا، تے اونٹ تے بیٹھن دی واری آگئی غلام دی، انہیں عرض کی تھی حضور واری تے میری ہے پر تسی بیٹھو، فرمایا کیوں؟ غلام نے عرض کی تھی حضور نما اسا فتح کیتا علاقہ ذرا تھوڑی دھاک بٹھائیے،
تسی سواری تے بیٹھو میں واگا پھاڑنا. آپ نے ارشاد فرمایا میں کملی والے کل پڑھے ہاں. آپ تھوڑا دور رکے تے مسلمانہ پیغام بھیجا حضور ذرا سوٹ چنگا پا کے آیا جائے. اور حضرت عمر فاروق جڑا سوٹ پا کے ایران گئے سن نا وہ پھٹے آسی او دے وچ جگہ جگہ ٹکیاں تے کپڑے لگے نے. وہی سوٹ پا کے آئے تے صحابہ کانے چرد کی تھی حضور نواں نواں علاقہ فتح کیتا کوئی چنگا سوٹ پا کے آ جاندے. تے آپ فرما دے نے جنہ دی عزت سوٹاں نالے او عزت پان ساڈی عزت دین والے او ساڈے کول ہے. وہ جدو سونے دا ہار پادری پاون لگا نا حضرت عمر فاروق دے گلے چ آپ نے فرمایا کہ انہاں کہا جی ساڑھے علاقہ تسا فتح کیتا سی تواڈا استقبال کر رہے ہیں. سونے دا ہار پکڑ کے سٹ کے حضرت عمر فاروق فرما دے نے میرے واسطے محمد دی غلامی دا پٹا ہی بڑا ہے. دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تے ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی. پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین نے چوس لیا. مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تے ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ گئے. مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے اما تو مدینے دی گلی چ بہ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی. ہن اچھا بولو سبحان اللہ. میں تو ہاڈا مسلمانہ دا او دور تو انو سناون لگا جڑا سنہری دور او یار جس دور تے فرشتے بھی ناز کر دے او دور جڑا مسلمانہ دی تاریخ جدے تے عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے زمین تے ایسا عدل ایسا انصاف قائم کیتا کہ ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا کیوں پہ کامڑی ہیں میں تیرے تے عدل نہیں کیتا. اس دن تو لے کے آج تک مدینے کدے زلزلہ نہیں آیا. اسی بولے ہی نہیں سبحان اللہ. ویکھو کیسا زمین دا بارس ہے حکمرانے زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا میں تیرے تے عدل نہیں کیتا. زلزلہ رک گیا. آج تک 1400 سال گزر گئے پھر مدینے کدے زلزلہ نہیں آیا. عمر فاروق نے حکم فرمایا گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ ویکھے تقریب آ کے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تو مدینے دی گلی چ بہ کے رویں تے عمر نو پوچھ نہیں ہو جانی. ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی. ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے پر او دور حکمرانی سناواں جد عمر فاروق نے کسے نو رون بولو بولو رون نہیں دیتا. آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن بھیس بدل کے پھرنا ویکھاں کوئی روندا تے نہیں. ایک دن حضرت عمر فاروق دی رات ویلے مدینہ دی گلی چ گزر رہے دو چار گلی چ چکر لگائے بچے دے رون دی آواز آوے. آپ نے دیکھا بچہ بڑا روندا ہے دروازہ کھڑکایا ادھر عورت دی آواز آئی ادھی رات ویلے کون ہے فرمایا میں عمر فاروق اعظم ہوں. فرمایا بچہ کیوں پیا روندا ہے ماں کہن لگی لجپالا میرے بچہ ان دودھ پین دے قابل ہے پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے سواز دے پیا روندا ہے. فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے کہن لگی عمر فاروق اعظم نے اعلان کیتا ہے جیڑا بچہ دودھ پیندا ہوے گا او دا وظیفہ نہیں لگے گا جیڑا دودھ چھوڑ دے گا روٹی کھان دے قابل ہو جائے او دا وظیفہ لگے گا. میں بچے دا دودھ پہ چھوڑا نہیں ہوں میں دودھ چھوڑا نہیں ہے روٹی کھان لگ پہ دا وظیفہ مقرر ہو جائے. عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کیتا فرمایا دودھ چھوڑا دے بچے دا وظیفہ نہیں جم دے بچے دا وظیفہ لگ گے گا. عمر دے دور چ کو بچہ بھی نہیں روے گا کو بچہ عمر دے دور چ. نہیں رون دینا فرمایا کہ بچہ بھی نہ روے میرے دورے او میرے فاروق اعظم جنہیں بچے نہ رون دے
فرمایا جم دے بچے دا وظیفہ مقرر کر دو، جیڑا بچہ پیدا ہوئے حکومت دا مکمل خرچہ دے گی۔ مائی رو رہی، عمر فاروق قریب کھلو گے تے فرمایا مائی کیوں رو رہی؟ مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی۔ ایک دن حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ایک سفر تو واپس آ رہے جنگل چ گزر ہویا، ویکھیا تے جنگل چ ککھاں دی کلی، اندر جھاتی ماری تے مائی چرخا پہ کتے تے کول بہ گئے، کول بیٹھ گئے مائی دے تے مائی دے قریب بیٹھ کے فرماتے نے اماں جی کی حال چالے؟ آخر پتر ٹھیک ہے۔ اماں جی یہ ملک دا حکمران کون ہے؟ تے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے، سنیا کوئی عمر ہے۔ فرمایا مائی جی ہوں کیویں دا ہے؟ مائی عمر فاروق دے دور دی سی، یاد رکھو۔ کہنے لگی لوگاں دے حق تے سنیا بڑا چنگا ہے پر میرا حق نہیں پچھاندا۔ فرمایا مائی جی کیوں؟ مائی کہنے لگی سنیا نے سارے دے وظیفے مقرر کیتے نے، میں نو کدے کچھ نہیں بھیجیا تے میں قیامت نمبر دی شکایت اللہ دی بارگاہ چ کرنی ہے، اللہ دی بارگاہ چ میں عمر دی شکایت کرنی ہے، انہیں میں نے دھیان نہیں رکھیا۔ آپ کہنے لگے اماں جی تسی جنگل چ مدینے تو اتنی دور رہندے ہو تے کلے کلی پا کے بیٹھے ہو تے اماں جی عمر مدینے واسد ہے تو انہوں کی پتا ہوئے تسی جنگل جتھے کلے رہن دے ہو، کوئی پیغام بھیجو، عمر تو انہوں وظیفہ تو اڈا لگا دے وے، کو تو اڈا خدمت گزار کو نوکر کو غلام مقرر کر دے وے تے او مدینے رہن دا تسی اتھے رہن دے ہو تے عمر نو تو اڈی کی خبر ہوئے؟ جدو آپ نے فرمایا نا عمر نو تو اڈی کی خبر ہوئے تے مائی عمر فاروق دے دور دی۔ میں بار بار جملہ پتہ کیوں بول رہے ہیں؟ ہون کسے دی جرت ہے کہ اپنی حکومت وزیر اعظم یا سردر دے خلاف کو گل کرے، فوراں جیل ہے نا وہ سامنے گل کر دی سامنے۔ دور وچ ایسے ایسے حکمران بھی گزرے نے نا، حجاج بن یوسف بڑا ظالم حکمران سے، انہوں بھی ایک دن بڑا چاہ آیا میں بھی ذرا بھیس بدل کے ویکھا، لوگوں نے میرے بارے کی خیالات نے، بھیس بدل کے تے ایک پنڈ دی گلی چو گزریا تے ایک بابا پہ گزرے تے بابے کول بیٹھ گیا تے کہنے لگا اے ملک دا حکمران کون ہے؟ انہیں آکھیا حجاج بن یوسف۔ کہنے لگا حجاج کیویں دے؟ بابا شروع ہو گیا گالیاں دینی، انہیں آکھیا بڑا ہی کمینہ بہت ظالم بندہ، سارے ڈر دن، غریباں دا خیال ہی کوئی نہیں، نیکاں بندیاں دا بھی انہیں خیال نہیں کیتا، ذبح کر دیتے، بہت غلط فطرت دا انسان ہے، انتہائی کمینہ۔ حجاج بن یوسف دے خلاف کو گل کر سکتا ہی نہیں سی، او دے سامنے کری جاوے۔ حجاج ان بڑا غصہ آیا، حجاج کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ بابا کہنے لگا مینوں نہیں پتہ کون ہے، کہنے لگا میں ہی حجاج ہاں۔ تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں؟ کہنے لگا نہیں، کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا، آج میرا پہلا دن ہے۔ ڈر گیا بابا، ڈر گیا، مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاواں۔ کہنے لگا میں پاگل ہو جانا، آج میرا پہلا دن۔ یعنی ایسے ایسے حکمران کہ لوگ انہیں کو ڈر دے، زبان نہیں کھول دے، پر عمر فاروق جنگل یار ککھاں دی کلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھ دینے تے مائی پہ کہہ رہی ہے تے بڑا چنگا، لوگاں دے حق چ چنگا، میرے حق چ مندہ، میں قیامت میں شکایت کر رہی ہیں۔ آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے؟ مائی کہنے لگی میں اللہ دی بارگاہ درد کرنی، یا اللہ سارے انہوں بندہ رہا میرا خیال نہیں کیتا۔ آپ نے فرمایا مائی جی جنگل چ کلیاں رہندے ہو،
عمر نو تہاڈا مدینہ کی پتہ ہوے کہ تسی جنگل وچ کلیاں بے واسطے ہو نوجوانوں مائی عمر فاروق دے دور دی مائی ہے مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے اپنے اپنے زمیناں ول بھی ویکھے آج اسی ووٹ دین لگے ہاں اپنی رشتہ داریاں برادریاں ویکھنا ہے پر انہوں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے ہاں سی تے مائی نے جواب دے کے آکھیا کہن لگی وے منڈیا کہ عمر نے خبریں ہی نہیں رکھنیاں پھر خلیفہ کیوں بنیا کہن لگی جے خبریں ہی نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی فرمایا ایڈی سیانی مائی تڑپ گئے تھے مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں تے میں تانوں عمر کول کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نو شکایت نہ کرے آجے مائی مان گئی کہنے لگی جے کر دیو تے ٹھیک ہے فرمایا کنے چ راضی ہو مائی سوچ سوچ کے کہنے لگی کوئی 1000 درہم دینار لے دیو تے میں راضی ہاں اس ویلے درہم مائی نو دیکھا کہ میں ہی عمر ہاں دینار قبول کر اماں میری شکایت نہ لگا اماں میری شکایت نہ لگا دی عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کیا حسین دور عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا گرامی قدر حضرات حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے رون دی تے قریب بیٹھ گئے فرمایا مائی جی مدینہ دی گلی ہے میرا دور ہے تسی کیوں رو رہے تے مائی کہنے لگی عمر فاروق ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ کے لے آندا مینوں ٹھوکر لگی ٹھیڈا لگیا میں پیالہ روڑ بیٹھیاں تے سارا زمین نے تیل چوس لے آئی آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو آؤ میں تانوں بیت المال چوں تیل دے دیواں اٹھو مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں تسی بولے ہی نہیں سبحان اللہ ایتھے دم دا دم نہ دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم لٹ کے کھا گے ملک دے خزانے پوچھن والا ہی کوئی نہیں اتھے کی حال ہے مائی عمر نو کہہ رہی میں کیوں غریباں دا مال لواں ایتھے سبحان اللہ تساں کدوں بولنے جڑا دو چ پانی پا کے بیچے وہ تے نہیں نا سبحان اللہ کہہ سکدا ایتھے اچھا بولو سبحان اللہ مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں کیوں مائی نے جملہ بولیا آؤ میں تھوڑی وضاحت دے ماں بیت المال دی خوشبو کستوری بابا جی کستوری آگئی ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن سارے نو تول کے تقسیم کرنی کستوری آگئی بیت المال ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے گھر کستوری آگئی تے اپنی بیگم نے پوچھا حضور جے اجازت ہوئے تے میں تول دے ماں فرمایا نہیں بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا ہے میں بالکل برابر تول لینی ہے فرمایا تو نہیں تول سکتی حضور کیوں فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ نو لگ جانی ہے او جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے او میرے حصے لوگاں نالو زیادہ آ جانی ہے اے برداشت نہیں فرمایا نہ بھی ہاتھ نو لگے تو سنگتے لینی ہے نا تے خوشبو دی تاثیر تے اثر تے اے یہ کہ انہوں سنگے آ جاوے اور تے کوئی کم نہیں خوشبو ہی لینی ہے فرمایا تو لوگوں نالو زیادہ خوشبو لے لینی ہے یہ بھی بارے چلے کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رویں اے نہیں بارے چلے آپ نے فرمایا آ نہیں ہو سکتا مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول کے جدو حکمران انج دے ہون تے پھر رعایا انج دی ہون دی ہے اسے بعد دیا جی بول کے کہندہ دین نبی دا بانگ یتیم آج دین نبی دا
वांग यतीम रोवे ते कुरलावे जे होवे कोई उमर प्यारा ते रोंदे नू गल लावे। उमर फारूक ने कलमा पढ़ लिया। अबू जाल दा लक टुट गया रातों रात। अबू जाल ने खत लिखा, चूंकि फरमाइशी वाकया मैं जल्दी जल्दी अर्ज कर देवां। हबीब ओदा यार सी, यमन च रहिंदा। हबीब नूं खत लिखा, जितनी जल्दी हुंदा मक्के पहुंच, मैं परेशान हां। हबीब मक्के पहुंच गया। मक्के दे बाहर अबू जाल ओदा इस्तकबाल कीता ते कन्ना च रोई दे के कहन लगा, जितने दिन मक्के रवे कन्ना च रोई ना निकाली। हबीब ने पूछा वजह, कहने लगा वजह हवेली चल के दस रहे। अबू जाल जदों हबीब नूं हवेली लेके आया ते मक्के दे सारे काफिरां दे सरदार उतबा, उतैबा, शैबा, अखनस बिन शरीक, उमैया बिन खलफ, आस बिन वाइल, अबू जहल, अबू लहब, सारे सरदार बैठे। हबीब आके बैठ गया, कहने लगा मैनू क्यों बुलाए? अबू जाल कहने लगा कि बरादरी च भतीजा लगदा है ते नाम है मुहम्मद। हबीब कहने लगा नाम तो बड़ा सोहना है। अबू जाल कहने लगा पूरी गल ते सुन। कहने लगा कि 40 साल मुहम्मद ने साढ़े जेड़े सोहने गुजारे ने, असीं उहनूं सादिक ते अमीन कहते रहे हैं, मगर जो ही 40 साल गुजरे ने वो अजीब गल्लां करन लग पे। वो कहंदे ने कि आ जेड़े काबे च 360 बुत ने सारे झूठे ने, एक रब सच है जेड़ा नजर ही नहीं आउंदा। वो कहंदा कि आसमान तो मेरे ते फरिश्ते नाज़िल होंदे ने, रब मेरे नाल गल्लां करदे। वो कहंदा कि इंसान ने मर के दोबारा जिंदा होना है ते क़यामत दा दिन आना है ते उस रब नूं उठ के फिर हमला दा हिसाब देना है। अबू जाल हबीब नूं कहन लगा तू सियाना बंदा, मैनूं 10 बंदा मर के जिंदा हो किवें सकदा है? हबीब बड़ा सियाना सी, कहन लगा गल ओ ठीक ही करदे ने। अबू जाल कहन लगा ठीक किवें? ते हबीब कहन लगा जेड़ा रब बंदे नूं पहली बार बना सकदा है वो रब बंदे नूं दूजी बार भी बना सकदा है। अबू जाल कहन लगा खबरदार मेरी हवेली बह के गल मुहम्मद दे नाल दी नहीं करनी। हबीब कहन लगा मैनूं क्यों बुलाए? अबू जाल कहन लगा कि इंज कर मेरी ते मुहम्मद दी कोई गलबात ना मैच करा दे, कोई साडे च गलबात इंज दी करा, कोई साडा ना आपस विच मुज़ाकरात करा दे कि मुहम्मद इवें दियां गल्लां ना करे। कहने लगा तो परिया दा बंदा है, मुहम्मद नाल गल करके 1 महीना साडे बुतां दी पूजा कर लिया करे, 1 महीना असीं उहदे रब दी इबादत कर लवांगे। अल्लाह ने फरमाया लकुम दीनुकुम वलिय दीन, महबूब तुसीं फरमाओ तुहाडा दीन तुहाडा ते साडा दीन साडा। अबू जाल कहने लगा जे गल बात ना भी कम ना चले तो सुनिया तू हकीम है, मुहम्मद नूं चेक कर ते उहनूं दवाई दे या जिस तरह भी ठीक करना कि इवें दियां गल्लां ना करे। ते जे इंज भी गल ना बने तो सुनिया तो दम भी कर लेना, मुहम्मद नूं दम करके इंज दियां गल्लां ना करे। पहला दम करन नहीं आया, इस तो पहले भी एक दम करना आया सी मेरे नबी नूं, ज़म्माद ओहदा नाम सी, अरब दा बड़ा मशहूर दम करन वाला। बट साहब जदों आया ना मेरे नबी दे डॉक्टर साहब सामने बैठ के दम करन लगा ज़म्माद, ओहदे तो पहले हुजूर शुरू हो गए। ते नबी करीम फरमाते ने अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु। इन्ना ही पढ़िया तो जो दम करना सी ना बेदम हो गया। ते नबी करीम ने कहना दूजी बारी पढ़िया जे, हजूर दूसरी बारी पढ़िया, कहना एक बारी और तीसरी बारी पढ़िया तो कदमां ते हथ रख के कहना कलमा पढ़ाया जे। वो जो दम करना सी बेदम, मुहम्मद दा बेदम ही दम बन के जा रहा। अज दम करन आया हबीब। अबू जाल हबीब कह लगा ये ते गल ही कोई नहीं, मैं ते अज ही मसला तेरा हल कर जाना है। अबू जाल कह लगा पहले दस करेगा कि? हबीब कह लगा तुसी मुहम्मद नूं बुलाओ, मैं आज मसला हल कर देना है। अबू जाल कह लगा मसला ते हल कर देवेंगा पर पहले मैनूं दस करेगा कि? हबीब कह लगा करना कि जो ही मुहम्मद ने आना है उन्हें मेरे करीब आके बैठना ते इस तरह करके मैं उन्हां दी नबज़ ते हाथ रखना है, तो उन्हां दा हाथ पकड़ के मैनूं पता चल जाना मसला की, मैं दवाई देनी ते तेरा मसला आज ही हल हो जाना है। अबू जाल बोल के कहने लगा ना ना ओदा हाथ फड़ लिए गल मुक जांदी है।
حبیب کہن لگا وجہ کی ہے؟ ابو جہل کہن لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لبے او دا ہاتھ رب دے ہاتھاں وچ پھڑا دیندا کہن لگا او دا ہاتھ نہ پکڑی حبیب ڈر گیا کہن لگا اچھا چلو میں ہاتھ نہیں پکڑاں گا ایک باری بلاؤ تے صحیح اچھا بولیا جو سبحان اللہ ابو جہل کہنے لگا بلا تے دیما کریں گا کی کہنے لگا کرنا کی ہاتھ تے میں پکڑنا ہی نہیں نا بس جو ہی محمد نے آنا نا تے انہاں آ کے جدو میرے قریب بیٹھنے میں 2-3 گلاں کرنی ہیں تے انہاں دیاں گلاں تو مینوں پتہ چل جانا ہے دماغی توازن کیویں دے تے میں دوائی دینی تے ٹھیک ہو جانا ہے ابو جہل کہنے لگا نا دے نا گل کر لیے گل مک جاندی حبیب کہن لگا وجہ کی ہے کہن لگا آئی تے وجہ ہے ایڈیاں مٹھیاں گلاں کر دئی گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا کہن لگا گل نہ کری ابو جہل کہن لگا جے کل دی گل ہے جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے بکل کھول کے بولو سبحان اللہ ابو جہل کہنے لگا جے کل دی گل ہے میں 6 ککریاں مٹھی چ لے کے گیا تے میں جا کے آکھیا محمد جے نبی ہیں تے دس میری مٹھی وچ کی ہے آ جڑا امتی کلمہ پڑھ کے کہندا نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا انہوں ابو جہل کو انہاں تے سیکھنا ہی چاہیے ہے کہ ابو جہل نے کلمہ بھی نہیں پڑھیا پر انہوں انہاں بھی پتا کہ نبی 10 لیندا مٹھی وچ کہنے لگا جے نبی ہیں تے 10 مٹھی ویچ مسکرا کے نبی پاک فرماد نے ایک آدھی نبوت ہوئی کہ میں دوسا مٹھی چکی ہے تے ابو جہل کہندہ یار حبیب میں پوچھا پھر نبوت کنوں کہندے نے تے نبی پاک فرماد نے نبوت تے ایوے نا جو مٹھی ویچے او دسے میں کونا تے ابو جہل کہنے لگا حبیب میں ہس کے آکھیا جو مٹھی چے ہوتے بول دا ہی نہیں تے حضور فرماد نے لے پھر اج پہ بول دا ہی ابو جہل کہندا حبیب میں تینوں کی دساں مٹھی لگائی نے جدو میں کان دے نال تے مٹھی میری ہاتھ میرا قبضہ میرا کنکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں ہی پیاں پوچھ دیاں نے ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے آؤ نا بہادر پور والے چاہ کے انہاں کنکریاں نو تصور تے تخیل چ پوچھ کے آئیو کنکریو او پتھرو او تواڈی تے برادری بول دی نہیں تے تسی کیوں بولے ہو تے پتھر بول کے کہیں گے اونج اسی نہیں بول دے پر جڑا محمد دی عزت واری بھی نہ بولے ہو کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا جڑا سونے دی واری بھی نہ بولے ابو جہل کہنے لگا تے نہ گل نہ کری او پتھراں تو کلمے بڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او پتھراں تو کلمے پڑھنا نہ پڑھنا اپنے نصیب نے اور جب پاٹھ پاوے او زبان جڑا نبی دی نات ہی نہ پڑھے ہاتھ بلند کر کے میرے نال سارے مل کے پڑھو پتھراں تو کلمے بڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او ڈبے بیڑے ترا جاندا اے او ڈبے بیڑے ترا جاندا اے تے گنگیاں تھی گلاں کرا جاندا اے او پتھراں تو کلمے پڑھا جاندا ابو جہل کہنے لگا گل نہ کری ابو جہل کہنے لگا گل نہ کری حبیب ڈر گیا کہنے لگا چلو گل نہیں میں کردہ پر بلاؤ تے صحیح ابو جہل کہنے لگا بلا تے دے مانگا پر پہلے 10 کریں گا کی حبیب کہنے لگا ہاتھ تے میں پکڑنے نہیں تے گل تے میں کرنی نہیں نا
بس جدو محمد نے حویلی آنا تے میں دی اکھ وچ اکھ پا کے دیکھنا ہے تے اکھ دے رنگ تو میں نے پتہ چل جانا مسئلہ کی تے میں دوائی دینی تے کم ٹھیک ہو جانا ہے. ابو جہل کہن لگا نا انہوں دی اکھ وچ ویکھ لیے گل مک جاندی. حبیب کہن لگا بجا کی ہے؟ کہن لگا بلال نے دی اکھ چ ویکھے آئی ہن اسی مار مار کے تھک گئے آؤ. میں پوچھنا بلال دس محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں؟ تے بلال کہندا جے نہ چھڑا کی کرے گا؟ میں کہنا تیری جان کر دے گا. تے بلال کہندا کر دے میری جان کر دے تے محمد دا ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی. کہنے لگا آنکھیں چ نہ ویکھے. بس بھائی چلو ٹھیک ہے ہن بولو سبحان اللہ. اے پچھلی بار میں جدو تواڈے پنڈ آیا سا میں تانوں انج دا تے نہیں سا چھڑ کے گیا بھائی. اے مینوں نہیں پتا تواڈے میرے نال بعد کی بنی ہے پر روند نہ مارو تے اچا بولو سبحان اللہ. میرے کھبے پاسے پائی افضل تو سب بٹھا چھڑے نے تو وہ بار بار میرے کانے چاہ کے پھر آپ بھی سنایا جی آپ بھی سنایا جی تے یہ سارا کچھ میں ہی سنایا ہے مگر میں نے چونکہ وقت دی بھی نزاکت دا پتہ میں کوشش کرانگا کہ انہوں بھی میرے ویر نے بھی مرضی کر جاؤں. اچھا جی ابو جہل کہنے لگا دی آنکھیں چ نہ ویکھے. پھر جو کہے گا اکھ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں. تے جے مولانا یار محمد فریدی دی زبان چے آکھاں تے آپ فرماندے نے دو ابرو یار دے خمدار بابا دو ابرو یار دے خمدار بابا. گل سمجھا جے دو ابرو یار دے خمدار بابا. تکھی تلوار جوہر دار بابا دو ابرو یار دے خمدار بابا. کہنے لگو دی آنکھیں چ نہ ویکھی. حبیب کہنے لگا چلو ٹھیک ہے میں نہ اکھ چ ویکھاں گا نہ میں گل کرنی تے نہ میں ہاتھ پکڑنا ہے پر ایک باری بلاؤ تے صحیح. ابو جہل کہنے لگا بلا تے دیواں کریں گا کی کہنے لگا بس میں نہ جد محمد نے آ کے بیٹھنا تے اکھیاں میں کر لینی بند زبان میں کر لینی بند نہ میں بولنا نہ میں ویکھنا نہ میں پکڑنا میں بس اس طرح کر کے نا تے محمد دی مہک سونگ کے تے میں دس دینا مسئلہ کی تے تیرا مسئلہ حل ہو جانا ہے. ابو جہل اٹھ کے چودھریوں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ. حبیب کہنے لگا ہن کی ہوئے تے ابو جہل کہنے لگا وہ جھلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے. تے مکے دی جڑی گلی چ گزر جاوے 8 دن خوشبوئیں یو دیاں دیاں رہ دیاں گل سناواں دی خوشبو دی. چلو گھر جا کے بولے جے سبحان اللہ. لنگر پہلے تو نہیں کھوایا نا اچھا بہرحال چلو اچھا بولو سبحان اللہ. مڑ واپس چلیے. بابا آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردہ صبح بیٹی دی شادی تے یا رسول اللہ کو تحفہ دے. حضور نے فرمایا بابا اور ٹہنی لے کے آ کھجور دی ٹہنی تے ایک شیشی لے کے آ.
بابا ٹہنی تے شیشی لے کے آیا تے میرے نبی نے اس ٹہنی دے نال اس طرح پسینے دا قطرہ اتار کے تے شیشی چ ڈالیا، فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے انہوں محمد دا پسینہ لگا دے بھی۔ حدیث پاک جدو دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا، او دا داماد دولہ بن کے آیا انہیں نبی دا پسینہ لگا دیتا۔ حدیث پاک جی آندے ہیں انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے۔ علماء فرما دے نے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں آندی، اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی۔ او جنوں قطرہ میرا نبی بھیج دے وے پسینے دا، ابھی حسن میرے نبی دا، لوگاں دے پسینے چو بو آندی تے میرے نبی دے پسینے چو اینی خوشبو آندی کہ امام قسطلانی آپ فرما دینے میں نبی کریم تو 950 سال بعد یا 800 سال بعد مدینے دی اس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی۔ اور جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو نبی دی خوشبو آوے، پھر وہ دے حسن نو کون بیان کرے؟ ایتے وکھن والیاں نو پوچھ ایمیں لوگ کہندے نے نبی میرے ورگا سی اور جلیا تو تے ویکھیا ہی نہیں، پوچھ او دے کل جنہیں ویکھیا وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہوں بولن دی، جنہیں ویکھیا ہے وہ کہندے نے بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ نوجوانوں ابو جال نو سارے چودھری کہنے لگے ایک باری تے بلانا ہی پوے گا۔ ابو جال نے حضور نو پیغام بھیجا ترہ میری حویلی آیا جی ادھر حضور ٹورے، ادھر ابو جال حویلی چوٹ کے تے چودھریوں نو کہنے لگا خبردار اج محمد آمن تے اٹھ کے کوئی کھڑا نہ ہوئے، کوئی کھڑا نہ ہوئے۔ اللہ فرمایا جبریل کہندہ یار دے آئیں اٹھ کے کھڑا نہیں ہونا، عرض کیتی یا اللہ حکم ہوئے، فرمایا فرشتیاں دی فوج لے جا، ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے، آپ ہو جا تو ابو جال دے سر تے کھڑا، مولا کرنا کیے، فرمایا جو ہی میرا یار حویلی چ پہلا قدم رکھے نا انہاں چودھریاں نو کنا تو پھڑ کے کھڑا کر دے، جیڑا میرے یار دا ادب انج نہ کرے گا سی انج کرا لواں گے۔ قولاں دے والی جڑے ویلے خرامہ ابو جال دی حویلی آئے، پہلا ہی قدم میرے نبی نے رکھے تے ابو جال اٹھ کے کھڑا ہو گیا، او دے بلوے کہ سارے چودھری اٹھ کے کھلو گئے، میرے نبی جڑے ویلے خرامہ بیٹھ گئے تے حضور نے فرمایا بیٹھ جاؤ، سارے بیٹھ گئے، ابو جال جے بھی کھڑا ہے، نبی کریم نے فرمایا تو بھی بیٹھ جاؤ، جبریل نے کان چھوڑے ابو جال اٹھ گیا تے نادے نے کونی مار گیا کہ چچا جی کی آیا جائے، کہنے لگا کی دساں پتہ لگا ہی نہیں بنی کی پتہ ہی نہیں لگا جو کی بڑی۔ ابو جال جدو بیٹھا میرے نبی فرما منو کیوں بلائے؟ حبیب کہنے لگا میں بلایا، حضور نے فرما جی کہنے لگا جی توڑا دعویٰ کی فرما میں اللہ دا آخری نبی ہوں۔ حبیب کہنے لگا میرا یار ابو جال ہے، ایک کہندہ تسی معاذ اللہ جادوگر ہو، تسی کہندے میں نبی ہوں۔ دو سوالہ دے جواب دیو میں مان جاواں گا نبی، حضور فرما سوال کرو۔ کہنے لگا کہ شرط ہے، فرما شرط کی، کہنے لگا شرط ہے کہ سوال پہلا میں دساں گا جواب تسی دیو گے، دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں پوچھنا کی چاہنا تے جواب بھی دیو گے۔ فرما سانو قبول ہے۔ فرما پہلا سوال، حبیب کہنے لگا کہ نبی موجزے لے کے آندے نے، ایک کہندہ تسی جادوگر ہو، جادو زمین تے چل دے تے آسمان تے نہیں چل دا، تسی کوئی آسمان والا موجزہ بھی کھاؤ۔ تو آڈا موجزہ ثابت ہو جاتے ابو جال کہے نہ جادو کیتا کیونکہ جادو تے آسمان تے چل دا ہی نہیں۔ نبی پاک نے فرما تسی موجزہ منگو میں وکھا دینا۔ حبیب کہنے لگا کدے چاند توڑ کے وکھا دیو نا، چاند نوجوانوں علماء فرما دے اس ویلے رات نہیں دن سی سامنے سورج پہ چمک دا سی، انہیں یہ نہیں آکھے سورج توڑو، کہندہ چاند توڑو۔ ادھے چھ ڈبل موجودہ کہ پہلے سورج غائب کرو تے چاند لے آؤ، پھر دن دی جگہ رات آوے تے رات نو پھر چاند توڑو تے ہوں نہیں توڑو۔ نبی پاک نے فرمایا چلو اٹھو آؤ توڑیے، بولو سبحان اللہ، ہے دن تے توڑنا چاند۔ شرح قصیدہ بردہ شریف امام خرقوتی رحمت اللہ علیہ فرماندے
میرے نبی فرما آؤ چند توڑیے. قولیں دے والی ٹریا، ابو جہل ٹریا، ابو لہب ٹریا، عتبہ ٹریا، عتیبہ ٹریا، شیبہ ٹریا، عاص بن وائل ٹریا، اخنس بن شریک ٹریا، امیہ بن خلف ٹریا، نوجوان صفوان بن امیہ ٹریا. سارے کافر میرے نبی دے نال ٹردے ٹردے جا رہے. ابو جہل دا چہرہ لٹک گیا کہ ناد نے پوچھا چودھری جی تانوں کی آیا ہے؟ کہنے لگا تینوں نہیں پتا، انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا. انہیں آج توڑ دینا، انہیں آج توڑ دینا. اے بیت اللہ شریف جو صفا مروہ والے دروازے جو نکلی ہے نا تے دائیں ہاتھ جڑا پہلا پہاڑ ہے ادھا نام ہے کوہ ابو قبیس. اس پہاڑ دی چوٹی تے لے کے میرے نبی سارے کافرانوں کھلو گے. سامنے سورج پہ چمکے انج میرے نبی اشارہ کیتا تے سورج غروب ہو گیا، رات ہو گئی. امام خرپوتی فرماتے ہیں قدرتی طور تے اور رات بھی 14ویں سی اور سامنے 14ویں رات دا چن پہ چمکے. نبی کریم حبیب الوے کے فرماتے ہیں حبیب توڑ دے وہاں کہندہ جی توڑ دے انگلی نہیں ماری، انگلی دا ناخن بھی نہیں ماریا، انگلی دا ناخن دا اشارہ کیتا ہے تے چاند دے ہوگے دو ٹکڑے. حدیث پاکی چندہ ایک صفا پہاڑی دے اس طرف ٹکڑا سی تے ایک پہاڑی دے اس طرف ٹکڑا سی. چاند دے دو ٹکڑے ہوئے نا تے اللہ نے قرآن فرمایا اقتربت الساعۃ وانشق القمر. اللہ فرماتا چاند ٹوٹ گیا قیامت نیڑے آ گئی. یعنی چاند دا ٹوٹنا قیامت دی علامت ہے. اللہ دس دیتا چاند دے ٹوٹن دے بعد قیامت ہونا سکتی ہے، محمد دے بعد کوئی نبی نہیں آ سکتا. میرے نبی دی ختم نبوت بھی رب نے مور لگا دی تھی. فرما اقتربت الساعۃ وانشق القمر. گرامی قدر حضرات چاند ٹوٹ گیا. حبیب کہندا جی ذرا جوڑ نہیں دیندے، اشارہ کیتا چاند جڑ گیا. تے چاند جی آواز ہے کملی والیا اج توڑن تے جوڑن دیاں گلاں کر دے نے. انہاں نوں کی پتہ ہوے جدو حلیمہ دی کلی چ پگھوڑے جنگلی ہلاندا رہیا ہے نہ تے اودوں تیرے اشاریاں تے نچدا رہیا. نوجوانوں چاند ٹوٹ بھی گیا، جڑ بھی گیا. ہن میرے نبی حبیب ول ویکھیا تے میرے آقا نے فرمایا حبیب دوسرا سوال. کہنے لگا سوال بھی دسو تے جواب بھی دیو. حضور نے فرمایا سن حبیب، یمن جو تیری ایک بیٹی ہے، تینوں اپنی بیٹی بڑی پیاری ہے، پر تیری بیٹی اکھا تو نبی نہیں ہے، کنا تو ڈوری ہے، زبان دی گونگی ہے، لتاں دی معذور ہے. تیری بیٹی نو فالج بھی ہویا ہے. تو چاہنا تیری بیٹی نو شفا مل جائے. جا اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی آؤ. حبیب نے قدم پھڑ لے تے کہن لگا سونیا کلمہ پڑھاؤ جیڑا مکے بہ کے یمن دیاں سچیاں دسدا ہے، او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں دسدا ہے. حبیب نے کلمہ پڑھیا، یمن آیا، اپنا دروازہ کھڑکایا. بیٹی دی آواز ہے بابا میں پیو نہیں ہوں. نالے بیٹی نے دروازہ کھولے آؤ، نالے نبی کریم دا کلمہ بھی پڑھ دی ہے. حبیب بیٹی نو سینے لگا کے کہنے لگا بیٹی ایسی بابا کی میں ملی ہوں، ایک کلمہ کنے پڑھایا؟ کہنے لگی بابا ایک سونا جا خواب دے اندر آیا. انہیں ہاتھ پھیرے شفا میں لگئیاں. انہیں آکھا بیٹی کلمہ پڑھ لے، تیرے باپ نے بھی میرا کلمہ پڑھ لے آئے، میں اللہ دا آخری نبی آؤں. حبیب رو کے بیٹی نو کہنے لگا بیٹی میں بڑا خوش نصیب ہوں، میں نبی نو مل کے کلمہ پڑھ کے آیا. بیٹی کہنے لگی بابا میں تیری نالوں بہت ہی خوش نصیب ہوں، تو تے جا کے کلمہ پڑھ کے آیا ہے، میں نو آ کے پڑھا کے گئے. گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ ویکھیا تے قریب آ کے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی، دور ہوئے عمر دا، تو مدینے دی گلی چو بے کے رومے تے عمر نو پوچھ نہیں ہو جانی. ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی، ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے. پر او دور حکمرانی سناواں جد عمر فاروق نے کسے نو رون بولو بولو رون نہیں دیتا. آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن، بھیس بدل کے پھرنا ویکھاں کوئی روندا تے نہیں. مائی رو رہی. عمر فاروق قریب کھلو گے تے فرمایا مائی کیوں رو رہی؟
مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی. یاد رکھے بزرگ فرماندے نے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی. قوم مرغے چوری کر کے کھاوے گی جدو حکمران انڈے کھاون گے. ایتھے مولا علی نے فرمایا سونیا تو بڑا ایماندار ہے سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے. عمر فاروق اعظم جلالے چے آ گیا آپ نے درہ پکڑیا. درہ پکڑ کے زمین تے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا وارث پیا بولنا. نوجوان عمر فاروق نے درہ ماریا زمین چو تیل اپلیا مائی پیالہ پھڑ کے برن لگی. فرمایا اماں جی نبی عدل کیتا ہے زمین نبی عدل کیتا ہے تسی بھی عدل ہی کرے آجے. مائی کہن لگی بھی عمر میں کہتا ہے عدل کران. فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اونا کوئی لیا آجے. سبحان اللہ. فرمایا زمین جلدی کر مائی دا تیل واپس کر. پتہ لگے زمین دا وارث ہے او زمین دا وارث. گرامی قدر حضرات جدہ حکم زمین تے بھی چل دا اگ ہوا مٹی پانی عناصر اربع اے عناصر اربع دے نال انسان دا وجود تخلیق کیتا گیا. اگ ہوا مٹی پانی چار عناصر نہ انسان بنیا. اجازت ہوئے تے نہ چماؤں تے میں تانوں حضرت عمر فاروق دی حکمرانی سناواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے. عشق دا قانون ہے یار دا یار یار ہوندا ہے. جڑا نبی دے یاراں دا یار ہے اچھا بولے سبحان اللہ. جڑا حق چار یار دا نعرہ لگانے والا او بولے سبحان اللہ. سبحان اللہ. چار عناصر نہ انسان بنیا. عناصر اربع انہوں نے کیا جاندہ ہے. آؤ میں حضرت عمر فاروق دی چومت حکومت سناواں. اے تے ہوگی زمین تے حکومت ان ہوا تے سناواں. اچھا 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 بولی جا سبحان اللہ. ایران لشکر بھیجیا جدو آپ نے ایران فتح کرنے واسطے تے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا. او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے. کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکتا ہے. تسی کہندے ہو کہ ساڑھے فلاں والی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا. ساڑھے والی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی. ایک کیویں ہو سکتا ہے انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکتی تے ملکاں دے پار ویکھنا ایک کیویں ممکن ہے. ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی پر جدو دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں. اچھا پتر بابا جی امریکہ بیٹھا ہے بابا پاکستان بیٹھا ہے پتر کہندہ ابا جی میں تانوں ویڈیو کال کرن لگا. پتر ویڈیو کال کر دے تے ابا جی پتر نو سامنے ویکھ دے بھی نے آواز بھی سن دے نے درمیان چا تار بھی کوئی نہیں کنیکشن بھی کوئی نہیں. پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے پتر جی انہیں پیسے بھیج دیو. ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے. یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھئی. عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے. حضرت عمر مدینہ ہوں بیٹھ کے بیٹھ رہے. اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے. میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے میں اس حق والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے.
میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جے رب دل دیاں بھائی جے رب دل دیاں اکھیاں دے جانن لاوے نوروں اے ولیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں اے ولیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں او ایران جنگ کر رہے تو میرے فاروق مدینے بے کے فرماتے ہیں یا ساریت الجبل یا ساریہ الجبل یا ساریت الجبل فرماتے ہیں ساریہ پہاڑ بلویخ ساریہ پہاڑ بلویخ ساریہ پہاڑ بلویخ انہاں حضرت ساریہ ایران تے عمر مدینے ایک مہینے دا سفر مدینے والے لوگوں تاریخ تے دن لکھ کے رکھ لیا ایک مہینے بعد ایک مجاہد آیا انہیں کہا مبارک ہوئے فتح ہو گئی ایک مہینے بعد حضرت ساریہ آئے تھے لوگوں مدینے دے پوچھے فتح کیویں ملی فرمایا جنگ ہار چلے ساں عیسائی ساڑی کانڈ والو حملہ کرن لگے ادھر پہاڑ سی سانو نہیں سی پتا سا جنگ ہار جانی عمر فاروق دی آواز گئی سے پوچھا عمر فاروق دی آواز ایران گئی تے تسی ایران عمر مدینے بے کے پکاریا تے ایران تو ہنو کتنی آواز سنی گئی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جو عمر میرے موڑیاں تے بے کے پیا بولدا ہے آمتے نو ہوا تے حکمرانی سناما پتہ چلے آ کہ بیٹھے تے مدینے تے ویخ دے پہ ایران پردے اٹھ گئے پردے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پردے دے متعلق فرماتے ہیں کہ انسان جی میں تسی اپنے دروازے دے سامنے کا پردہ لٹکان دے ہو نا دروازے دے سامنے کیوں تاکہ بارو کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے اسی اپنے دروازے تے پردہ لٹکا دینے ہیں پر جے کدے تیز ہوا چلے نا تو پردہ پھر اڑتا ہے جدو پردہ اڑتا ہے نا پھر باروں اندر نظر آندہ ہے تے اندروں باہر نظر آ جاندہ ہے کیونکہ پردہ اڑ جاندہ ہے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے ہیں انسان تیرے دل تے بھی پردے نے جھوٹ دے فریب دے حسد دے لالچ دے غیبت دے دھوکہ دے فریب دے لالچ دے اس سارے پردے تو اپنے دل دے پالے فرمادنے پر کہتے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردے اڑ دینے تے پھر ہر شے پہ نظری یہاں دے کہ جنہ دے پردے اٹھ جاندے نا پھر انہوں نے زمین تے آسمان دی ہر شے نظری آ جاندی جنہ دے پردے اٹھ جاندے نے گرامی قدر حضرات لوگاں نے حضرت ساریہ نے پوچھا کنی آواز گئی تھی آپ نے فرما میں نے انج لگدا سی جیو عمر میرے موڑیاں تے بیٹھ کے پیا بول دے اگلی گل میں اکثر سنانا لطف لو گے حضرت عمر فاروق دے ایک بچپن دا بیلی سی وہ مکے رہندا سی ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پیا دے اوے عمر اوے عمر اوے عمر لنگوٹیا یار سی نا انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,030 مربع میل دا کلہ ہی وارث ہے نہیں سمجھے کوئی ایک مربع دا چودری کوئی 2 مربعوں دا چودری کوئی 3 مربعوں دا کوئی 10 مربعوں دا چودری عمر فاروق ہوئے جڑا 22,51,030 مربع میل دا کلہ ہی مالک تے وارث ہے ادھی دنیا بندی تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لگوٹی آئی آوازاں کی میں دے وے اوے عمر اوے عمر اوے عمر
لنگوٹیا سی نا لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے میرا یار عالم صاحب بن گیا ہے میرا یار قاری صاحب بن گیا نہیں وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا وہ اونج ہی بلاندا ہے جویں بچپن بلاندا ہے وہ کہندا ہوئے گا لوکاں دا میرا تے یار ہے انہوں یہ ناسی عمر میرا یار ہے او مدینہ دی گلیاں چ آوازاں پہ دے وے حضرت عمر فاروق ملے پکڑ کے سینے لگایا پیار کر کے فرمایا کدھر آیا کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں فرمایا بڑا یاد ہے کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی فرمایا بالکل ٹھیک سنیا ہے کہنے لگا بچپن یاد ہی فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا فرمایا یاد ہے ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکہ گئے تھے ایک مقام تے بیٹھ کے روئی جامر بیلیاں پوچھا حضور اتھے کیوں روندے ہو فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا آپ فرما دے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندا سی میں انہوں لین جاندا سا تے دوسرا دوڑ جاندا سی فرما دے میں انہوں لین جاندا سا تیسرا دوڑ جاندا سی انہوں لین جاندا سا چوتھا دوڑ جاندا سی میں سارا دن اونٹ اکٹھا کردا رہندا سا تے ابو جی مار دے سن تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے تے فرماندے سن اونٹ نہیں سن سنبھالے جاندے ہوں رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی منو دے دیتا ہے وہ ساری دنیا نو سنبھالی پھر دے واہ مدینہ دے تاجدارہ تیری تربیت تو صدقے جاواں کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی آپ نے فرمایا یاد ہے کہنے لگا تیرا بختاب تینوں ماردا سی فرمایا مینوں یاد ہے کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا فرمایا یہ بھی یاد ہے کہنے لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا بچپن چ تینوں گواچے اونٹ نہیں سن لبدے اج بیٹھا مدینے انہیں ویکھدا ایران انہیں دس عمر آنکھ کتھوں لئی آؤ عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں سینے لگا کے فرمان لگے بیلی آؤ کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادوں تیرا یار سا ہن محمد دا یار